محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ۔ جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے، جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے، چہرہ تو دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گیا۔ حضرات انتہائی مؤثر گفتگو فرما رہے تھے خطیب دشاں مولانا محمد اشرف نعیم صاحب۔ حضرات بلا تاخیر خطاب کے لیے دعوت دوں گا ہمارے معزز مہمان، مسلک اہل حدیث کے ترجمان، محبوب عوام، خطیب اسلام، خطیب دشاں واضح خوشلہا، خطیب دل پذیر ہر دل عزیز، عالمی تحریک ختم نبوت کے کنوینئر، امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل ڈسکا حضرت مولانا عبدالحفیظ مظہر صاحب، تمام دوست احباب اپنی بیداری کا ثبوت رب کی توحید اور پیغمبر کی عظمت کے ساتھ دیجیے گا۔ نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، علماء اہل حدیث مولانا عبدالحفیظ مظہر صاحب۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، داتا ہے اور دستگیر ہے۔ بے شمار اور لا تعداد ان گن درود اور سلام
امام الانبیاء سر چشمہ رشد و ہدا منبع فہم و ذکا حبیب کبریا جناب محمد مصطفیٰ، پھر کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک ساڑھے سارے اولو درود پاک پہنچائے۔ اور جو اسٹیج تے تسا احباب نو علماء کرام نظر آ رہے نے، حضرت مولانا نعیم مجاہد صاحب، مولانا صدام ربانی صاحب، نوجوانہ دے دلاں دی دھڑکن جناب یاسر اناج صاحب، حافظ شاہد باجوہ صاحب، مولانا اشرف نعیم صاحب، اللہ اینا دی اور اینا دے دیگر احباب دیاں دین واسطے کوششاں شرف قبولیت دے نال نوازے۔ حضرات، اللہ کو دعا فرماؤ کہ اللہ پاک مجھ سمیت جو بیمار نے اللہ شفا عطا فرمائے۔ گفتگو اللہ دی توفیق نال ہی ہونی ہے، اور اللہ کو دعا فرماؤ اللہ صحیح حق بیان کرن دی توفیق عطا فرمائے، کیونکہ مسلسل بخار دی وجہ نال گلا بھی کما حق کو ساتھ نہیں دے رہا۔ جتنی دیر بھی اللہ نے توفیق دیتی انشاءاللہ بات چلے گی۔ حضرات، آج تقریباً 10 بجے دے قریب گھر دے اندر ایک خاتون آ گئی اور وہ پریشان سی، پریشان ہے، کہنے لگی میرا گھرانہ اہل حدیث مسلک نال میرا تعلق ہے، اور جس جگہ میرا نکاح ہویا وہ سارا خاندان ایسے فرقے نال تعلق رکھدا ہے جیڑا صحابہ کرام نو بڑا مندہ بولدا ہے، اور کہنے لگی کہ کل میرے گھر دے اندر بڑی شرینی تقسیم ہوئی، بنائی گئی۔ میں پوچھیا شرینی کادے واسطے؟ منو بڑیاں وچوں تے کوئی نہ دسیا، لیکن چھوٹیاں بچیاں ضرور دسیا کہ آج دا دن اتنا خوشی والا ساڑھے واسطے دن ہے کہ ہزاراں عیداں اس دن تو قربان۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ نالے اس عورت دی اکھاں چوں آنسو کہ منو بڑیاں نہیں دسیا، بچیاں دسیا کہ اس دن گالی ہونا دیتی جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو کہ اس دن او فوت ہوئے نے، اس واسطے سی جشن منانے ہیں۔ اور آج دی اخبار دے اندر کہ کل سرکاری جو ادارے نے کثرت دے نال اتھے غیر حاضری رہی ہے، طلبہ دی، اساتذہ دی اور دیگر جو سرکاری ملازمین نے انہاں دی۔ کیوں؟ اس واسطے کہ 22 رجب دے حوالے نال شرینی تقسیم ہو رہی ہے، کنڈے جناب چل دے نے، مٹھائیاں تقسیم ہو رہی نے، اور لوگاں دے ذہن دے اندر یہ بات ڈالی جا رہی ہے کہ اس دن جڑا شرینی تقسیم کرے گا او دے تو مصیبتاں تے آفتہ ختم ہو گیاں، اور نال دسیا جاندہ ہے کہ امام جعفر صادق رحمت اللہ علیہ اس دن پیدا ہوئے نے، حالانکہ نہ انہاں دی اے پیدائش دا دن تے نہ وفات دا دن۔ تو میں محسوس کیتا کہ جس دن
ایک خوشی دے طور تے ایک فرقہ منا رہا ہے اور اینی خوشی دا دن قرار دے رہا کہ لکھاں عیداں اس دن تو قربان کردہ پیا. وجہ کی ہے؟ وجہ یہ ہے کہ میرے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس دن فوت ہوئے اور انہاں دی وفات دی خوشی دے اندر سارا کم ہو رہا ہے، سارا معاملہ ہو رہا ہے اور سادہ لو مسلمان بھی نال نال شامل ہوندے جا رہے ہیں. میں اس مظلوم صحابی دے متعلق چند منٹاں دے اندر گفتگو کر کے اپنے دل دا درد تسانو سنانا چاہنا. اللہ کو دعا ہے اللہ حق بیان کرن دی توفیق عطا فرمائے. یارو میرے نبی نال اتنا گہرا تعلق خاندان بھی ایک کے اور جنہ ایک قریبی رشتہ اور قریبی رشتہ بھی کوئی نہیں. ویکھو جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد دا نام ہے ابو سفیان، انہاں دے والد دا نام ہے حرب، انہاں دے والد دا نام ہے امیہ، انہاں دے والد دا نام ہے عبد شمس، انہاں دے والد دا نام ہے عبد مناف. ہن میرے نبی پاک علیہ السلام دے نسب وال آؤ. میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم، انہاں دے والد محترم دا نام جناب عبداللہ، انہاں دے والد دا نام جناب عبد المطلب، انہاں دے والد دا نام جناب ہاشم، انہاں دے والد دا نام جناب عبد مناف. ہاں جی ایتھے جا کے سلسلہ نبی پاک علیہ السلام نہ مل جاندہ ہے. اینا گہرا تے قریبی تعلق اور پھر اے ہوئی امیر معاویہ میں سمجھنا کائنات دا مظلوم ترین صحابی ہے. اور یارو اگر اینا دی خدمات دا احاطہ کریے اللہ ذوالجلال دی قسم جو اسلام واسطے انہاں دی خدمات نے اسی احاطہ نہیں ہوتا کر سکتے. ایڈا نبی دا عظیم صحابی اور کوئی گالیاں دے رہے ہے، کوئی جناب انہوں مندہ سمجھدا ہے، کوئی اندر اپنے اندر خوب سے باطندہ اپنے اندر ہی ظاہر کردہ ہے، باہر نہیں کردہ، لیکن نام دا مسلمان ہے اور نبی نال اینا تعلق نبی دا سانڈو بھی ہے، نبی دا ہمزلف بھی ہے. سیدہ اسماء بنت امیس جو کہ حضرت جعفر تیار دی بیوی نے بعد دے اندر نکاح میرے ابو بکر صدیق نے کیتا، بعد دے اندر نکاح جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا. انہاں دی دوسری بہن ہے سیدہ میمونہ کہو رضی اللہ تعالیٰ عنہا. اے میری تیری امی جان نے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ نے اور انہاں دی تیسری بہن قریبہ جیڑیاں نے انہاں دا نکاح جناب امیر معاویہ نال ہویا رضی اللہ تعالی عنہ. گویا کہ جناب امیر معاویہ نبی پاک دے بھی ہم ظلف تے سانڈو لگے تے جناب علی رضی اللہ تعالی عنہ انہاں دے بھی ہم ظلف لگے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے انہاں دے بھی اے ہم ظلف لگے. اللہ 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 تے جناب جعفر تیار رضی اللہ تعالی عنہ انہاں نو رب نے ایک پتر دیتا جنہ دا نام سی عبداللہ اور عبداللہ نو رب نے ایک بیٹی دیتی جنہ دا نام سی ام محمد. ام محمد جیڑیاں نے اے یزید دے نکاح دے اندر آئیاں. ام محمد حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی نو بنیاں اور جس وقت واقعہ کربلا ہویا نا واقعہ کربلا تے سیدہ زینب جو کہ حضرت علی دی بیٹی نے جس وقت انہاں نو کوفے تو دمشق پہنچایا گیا تے باقی سارے جی آگے تے اے سیدہ زینب جیڑیاں نے اے یزید دے کر رہیاں اپنی پتیجی ام محمد دے کر رہیاں تے اتھے ہی وفات پائی. اے تے انشاءاللہ کسے موقع تے میں دساں گا کہ انہاں دیاں رشتہ داریاں کنیاں کو کنہ تعلق. آؤ اللہ دا قرآن سن لو. رب العالمین نے اپنے قرآن دے اندر نقشہ کھچے ہیں. اللہ رب العالمین فرماتے نے فرمایا محمد الرسول اللہ
محمد الرسول اللہ والذین معه الشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے میرے نبی دے پیارے، انہاں دا آپس دے اندر پیار ہی انہاں زیادہ ہے۔ اللہ گواہیاں دے رہا رحماء بینہم، آپس دے اندر تے بڑے ہی نرم نے، بڑے ہی نرم نے۔ حضرات امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایسا نبی دا پیارا صحابی، اج انہاں دی موت دے خوشیاں منائیاں جاندیاں نے، شرینیاں تقسیم کیتیاں جاندیاں نے۔ اے تے او نبی دا صحابی ہے، میرے نبی نے اپنی زبان مبارک جو جنہاں نو جنت دیاں بشارتاں دتیاں نے۔ اللہ اللہ اللہ، صحیح بخاری دے اندر بات موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام اپنی رضائی خالہ سیدہ ام حرام دے کر تشریف لے آئے۔ دوپہر دا ٹائم ہے، آقا علیہ السلام آرام فرما رہے نے، میرے آقا کیلولہ فرما رہے نے۔ جس وقت بیداریاں ہوئیاں نے، میرے نبی مسکرا رہے نے، مسکرا رہے نے۔ حضرت ام حرام عرض کر دیا نے، محبوب پیغمبر جی اللہ تو انو مسکران دے رکھے، محبوبہ کی گالے اج بڑے خوش خوش نظر آ رہے ہو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے، اے ام حرام منو رب العالمین نے میری امت دا بحری لشکر دکھایا ہے، جیڑا کافر دے نال جنگ پیا کردا ہے، اور اپنے بحری بیڑیاں تے اے بیٹھے نے، انج بیٹھے نے جویں شہزادے تے بادشاہ بیندے نے، انج پہ سفر کر دینے۔ میرے آقا فرما دینے یاد رکھ، جیڑا پہلا بحری بیڑا ہوئے گا نا، جیڑا اے دے اندر شرکت کرے گا، دشمن دا مقابلہ کرے گا اس جنگ دے اندر، آقا فرما دینے رب نے او دے اتے جنت نو واجب کر دیتا ہے، واجب کر دیتا ہے۔ اماں جی نالی بول پیندیاں نے، محبوب پیغمبر جی رب کو لو دعا فرماؤ اللہ منو بھی انہاں چ شامل کر لائے۔ میرے نبی نے دعاں فرمائیاں، وقت گزریا وقت گزریا، اللہ اللہ اللہ، جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق نو آگے عرض کر دینے، عمر جی رومیاں والو سازہ ہندیاں نے، اجازت دیتی جائے میں بحری بیڑا تیار کراواں، نہیں اجازتہ ملیاں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا دور آیا، انہاں دے کول پہنچے، جناب منو اجازتہ دیتیاں جان میں بحری بیڑا تیار کرواواں، دشمن دا مقابلہ کیتا جائے، روم دی سائڈ تو زیادہ سازاں ہو رہیاں نے، اجازتہ نہیں ملیاں۔ پھر انہاں دے کول تشریف لے آئے، پھر اجازتہ منگیاں نہیں ملیاں، کچھ عرصے بعد پھر آئے، پھر اجازتہ منگیاں، پھر اجازتہ مل گئیاں، تے نالی اعلان کر دیندے نے اور لوگوں جن نے بحری جنگ دے اندر حصہ لینا ہے وہ جناب جلدی جلدی نام لکھا لیں۔ میرے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر خیال آیا کون نام لکھائے گا، بحری جنگ تے کدی کیتی کوئی نہیں کسے، کون جائے گا؟ لیکن جناب عثمان غنی حیران ہو گئے، لوگ اینا نام لکھا رہے ہیں، اینا شوق تے شوق، کیوں نہ نام لکھان دے؟ کیونکہ میرے نبی نے پیش گوئیاں فرما دیتیاں، جیڑا پہل بحری جنگ دے
اندر حصہ لے گا اللہ رب العالمین نے او دے اتے جہنم نو حرام کر دیتا ہے، او دے اتے اللہ نے جنت نو واجب کر دیتا ہے۔ اتنی زیادہ تعداد دینا لوگ شریک ہوئے نے، اور یارو اس بیڑے دیاں کہ آتاں کر رہے نے تے میرے امیر معاویہ کر دینے رضی اللہ تعالی عنہ۔ اور سیدہ ام حرام جنہ دعا نبی کو لو کرائی وہ بھی نال نال نے، اور رستے دے اندر جدوں محاذ تو جا رہے نے، رستے دے اندر خچر تے سوار نے ڈگیاں نے، بڑھاپے دی وجہ نال ڈگیاں نے، من کا ٹوٹ جاندہ شہید ہو جاندیاں نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جنت دی بشارت دیتی حضرت امیر معاویہ نو۔ میرے آقا علیہ السلام نے یہ بھی بات فرمائی صحیح بخاری دے اندر، جیڑا قسطنطنیہ تے حملہ کرے گا نا او دے اتے بھی جنت واجب ہے۔ اس قافلے دیاں قیادتاں کر رہے نے تے امیر معاویہ کر رہے نے رضی اللہ تعالی عنہ۔ آؤ نا اگے چلو، میرے مصطفیٰ علیہ السلام فرماتے نے سیر اعلام النبلاء دے اندر امام بہقی اس روایت نو لے کے آئے نے، آقا علیہ السلام فرماتے نے جس وقت میرے امیر معاویہ نو اٹھایا جائے گا نا میدان معاشر دی طرف جان گے نا، اللہ واللو انہ دے اتے نورانی چادر آ جائے گی، اللہ واللو انہ تے نورانی چادر آ جائے گی۔ آقا علیہ السلام فرماتے نے یاقوت نال اس چادر دے ہونگے جڑے ہوئے، لوکاں نوں پتہ چلے گا امیر معاویہ آ رہے ہیں رضی اللہ تعالی عنہ۔ اور فتح مکہ تے مسلمان ہوئے نے، پہلے مسلمان ہوئے نے، لیکن اظہار فتح مکہ تے انہاں کیتا، لیکن اللہ ذوالجلال دی قسمیں اور نبی نال اینی قربت اینا پیار نبی نال پایا، اینی محبت کی تھی۔ اور لوگوں تاریخ دا ذرا مطالعہ کرو، ایسے عظیم صحابی نے میرے نبی علیہ السلام دا منو ایک اور فرمان یاد آ گیا۔ آقا علیہ السلام فرماتے نے او لوگوں میدان معاشر لگیا ہوئے گا نا، رب العالمین جنتیاں نو جنت دے اندر بھیج دینگے تے کچھ دیر بعد میری کچھ دیر بعد ملاقات امیر معاویہ نال ہوئے گی۔ آقا علیہ السلام فرماتے نے معاویہ نال ملاقات ہوئے گی، میں پوچھاں گا معاویہ تو لیٹ پہنچے ہیں جنت دے اندر؟ معاویہ دسن گے اللہ دے نبی جی اصل دے اندر رب نے منو عرش الہی دے سائے تھلے بٹھایا، اللہ میرے نال کچھ راز و نیاز دیاں باتاں کر دے سن پہ تاں لیٹ ہو گیا۔ سبحان اللہ، اے میرے نبی دے الفاظ نے، میرے نبی دے جنہ دے متعلق رب العالمین نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ میرے امیر معاویہ کون؟ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک کاتب وحی، اور جدو مسلمان ہوئے انہاں نے جناب ان کم کہتا ہے میرے آقا علیہ السلام نے فوراً بلا لینا ہے، نبی دی خدمت دے اندر رہنا ہی نبی دی خدمت دے اندر۔ اور ایتھوں حساب لاؤ میرے آقا علیہ السلام نے کل خط جڑے لکھے نا، ٹوٹل خط لکھوائے نے اونے 165 کنے نے 165، اونا چو 103 خط لکھے نے تے جناب امیر معاویہ لکھے نے رضی اللہ تعالی عنہ۔ اور ایک اور بات گرنٹی نال بات کر رہا پیا کہ جننے بھی کفار نو خط لکھے نے نا، میرے نبی نے جو لکھائے نے جدے اتے میرے نبی دی مور لگی ہے، وہ سارے دے سارے لکھے نے تے امیر معاویہ رضی اللہ تعالی لکھے نے۔ شان مصطفیٰ، شان صحابہ، شان امیر معاویہ،
ایڈا عظیم نبی دا صحابی، اور حقیقت بات ظلم دی انتہا ہے۔ اہل حدیثوں تسا اپنے بچیاں دے نام نہیں رکھے امیر معاویہ دے، تسا مساجد دا بہت کم نام رکھے ہے، امیر معاویہ دے نام تو معصوم بہت کم مساجد نے۔ اللہ اللہ اللہ، میں چاہنا کہ اپنے ذراج سینے کھولو، میں قرآن دیا بارشا کراں، نبی دے فرمان دیا بارشا کراں، اینا نبی دا محبوب صحابی۔ آؤ ایک اور حدیث سنو، موجم اوسط دے اندر موجود ہے، تبرانی دے اندر موجود ہے، صحیح سند دے نال میں حدیث بیان کرنے لگا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے نبی دے کول جناب جبریل امین آ گئے، جبریل امین آ گئے اور آ کے عرض کر دینے محبوب پیغمبر علیہ السلام، پہلی گل اے وے محبوب پیغمبر جی، آیت الکرسی رب نے توانو تحفہ دیتا جے، اللہ دے نبی جی اے آیت الکرسی تو آڈے واسطے آئیے تے انج کام کرو نا، انج کام کرو نا، اے اللہ دے نبی جی امیر معاویہ نو بلاؤ۔ اللہ دے نبی علیہ السلام امیر معاویہ نو بلا دینے، جناب جبریل امین فرما دینے اللہ دے نبی جی امیر معاویہ نو کہو کہ اے سورت لکھن، آیت الکرسی لکھن۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آیت الکرسی لکھ کے نا میرے نبی دی خدمت چ پیش کر دینے، خدمت چ پیش کیتی آیت الکرسی۔ جس وقت آیت الکرسی پیش کیتی ہے میرے آقا فرما دینے او معاویہ ویرا، او میرے پائی معاویہ، اللہ دا سنیا سن لے، رب نے تیرے پچھلے بھی گناہ معاف کر دیتے نے، اللہ نے تیرے موجودہ بھی تے قیامت تک جن نے گناہ کرے گا سارے ہی اللہ نے معاف کر دیتے ہیں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان، ایک اور نبی دا فرمان سن لو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے میرے کول جبریل امین آئے، منوک سونے دا قلم دے رہے سن، امام صاحبی اس روایت نو لے کے آئے نے سیر علام النبلاء دے اندر ایک سونے دا قلم لے کے آئے، اللہ دے نبی فرما دینے جبریل کی کرنا ہے، اے ساڑھے والوں پیغام دے آجے، اے ساڑھے والوں پیغام دے آجے معاویہ نو کہ معاویہ تو قرآن لکھنا ہے نا، قرآن لکھنا ہے، تو قرآن لکھنا ہے نا، ساڑھے والوں تینوں توفائی گویا کہ گرنٹیاں مل دیاں پہیاں، اور نال جبریل امین کہیں دینے محبوبہ معاویہ نو بلا کے کہہ دیو اللہ بھی انو سلام دے رہا ہے تے جبریل بھی انو سلام دے رہا ہے، اللہ بھی انو سلام دے رہا ہے، جبریل بھی انو سلام دے رہا ہے۔ کون معاویہ؟ نالس نے آن دیتا کہ انو آکھو اتق اللہ، اللہ تو ڈھردیاں رہنا معاویہ، ڈھردیاں رہنا رب کو لو، تسی امینو، تسی کلام اللہ دے امینو، تسی نبی دے امینو تے بہترین امینو، بہترین امینو۔ اللہ اللہ اللہ، کیڑے میرے امیر معاویہ، اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا نا، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ جدو مسلمان ہوئے میرے امیر معاویہ تے ڈیوٹیاں لگ گئیاں قرآن لکھن دی، اور کاتبین کل کاتبین جڑے نا او 42 کاتبین وحی نے تے میرے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو انہا اسلام قبول کیتا ٹوٹل کلام الہی لکھایا میرے مصطفیٰ نے تے امیر معاویہ کو لکھایا رضی اللہ تعالیٰ عنہ۔ تو آج انہا دا ذکر ختم ہوندہ جا رہے ہیں، ہوئے مسلمانہ دا ملک اور ایتھے منافقت دی انتہا ہے، اور یاد رکھو اے لوگ اپنے آپنوں مضبوط کر رہے ہیں، کدی 22 رجب دے حوالے دے نال خوشی منائی جا رہی ہے، کدی شہادت عمر فاروق دے حوالے نال
عید بابا شجاع دے نام تے منائی جا رہی ہے، اور جدو جدو جس ایام نو نبی دے پروانے شہید ہو یا فوت ہوئے انہاں دنوں نو انہاں لوگاں نے عید دا نام دیتا ہے۔ اور تواڈے ذریعے ایک پیغام پہنچانا چاہنا، لوگوں اس وقت تک اس دھرتی دے اُتے امن قائم نہیں ہو سکتا جب تک اس دھرتی دے اُتے صحابہ دی ناموس دا تحفظ نہ کیتا جائے، جب تک اس دھرتی دے اُتے رب دے پیغمبر دی ناموس دا تحفظ نہ کیتا جائے، جب تک اس دھرتی دے اُتے اللہ دی توحید دا تحفظ نہ کیتا جائے، جب تک یہ تحفظ نہیں ہوئے گا امن قائم نہیں ہو سکتا۔ اپنے اندر صحابہ دی محبت پیدا کرو، صحابہ دی محبت، اللہ اللہ اللہ، نبی دا پیار کنہ کو اینا نال، نبی دی محبت کنی کو اینا دینا۔ ایک دن نہ میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے، گھر دے اندر سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر آئے نا اپنی زوجہ محترمہ دے، تے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ نے اپنی گود دے اندر سر رکھے ہے، جناب امیر معاویہ دا سر رکھے ہے، اپنے ویر دا سر رکھے ہے، تے ویر نو سر تے کنگی کر رہی آنے۔ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ میرے نبی تشریف لائے آئے، نبی نے منظر ویکھے آئے، میرے آقا فرماتے نے محبت دے نال، اے ام حبیبہ جی جی اللہ دے نبی جی اپنے ویدے نال پیار کنہ کو کرنی ہے؟ محبوبہ میں بڑا پیار کرنی ہے، پہنا تے ویرہ نو سیک دیاں ہی رہی دیاں نے، محبوبہ میں بڑا ہی پیار اپنے ویرے نال کرنی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے نبوت والی زبانیں بولی، آقا فرماتے نے ام حبیبہ پھر یاد رکھ لینا جے تو یہ دنال پیار کرنی ہے، عرش والا خدا بھی تیرے نالو زیادہ تے رب دا پیغمبر بھی تیرے نالو زیادہ یہ دنال پیار کردہ ہے۔ اللہ اللہ اللہ، اے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کنیاں کو محبتاں کنہ کو پیار ترمزی اٹھا کے ویکن۔ ایک دن میرے مصطفیٰ علیہ السلام جا رہے ہیں، کیونکہ امیر معاویہ رہندہی نال سن، رہندہی قریب سن، ایک دن جا رہے ہیں باہر جا رہے ہیں، امیر معاویہ بھی نال نے نبی دے، میرے معاویہ بھی نال نے، آقا علیہ السلام فرماتے ہیں معاویہ ویرہ تو بھی سواری تے بہ جائے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سواری تے بیٹھ کے، سواری تے بیٹھ کے ان میرے نبی علیہ السلام دی کانڈ مبارک جیڑی ہے حضرت امیر معاویہ دے سینے نال چمٹ جاندی ہے۔ میرے آقا فرماتے ہیں سواری اگے نا، آقا فرماتے ہیں اے امیر معاویہ جی جی اللہ دے نبی جی، اے معاویہ ویر دسنا ہے تیرا سینہ تے تیرا پیٹ میری کمر دے نال لگیا ہے؟ جی جی اللہ دے نبی لگیا ہے۔ میرے آقا نے اسے وقت ہی دعا کر دیتی، اللہم املاہ علمہ، اللہ سونے اس میرے معاویہ دے سینے نو علم دے نال تو پر دے، اس میرے معاویہ دے سینے نو علم دے نال پر دے، اللہ سونے اس میرے معاویہ دے سینے نو علم دے نال پر دے۔ میرے نبی نے کئیاں واسطے ایک واری دعا کی دیئے، لیکن میں قربان جاواں میرے امیر معاویہ واسطے میرے نبی نے کئی مرتبہ دعاواں کی دیاں نے۔ آمنو ایک اور دعا یاد آ گئی، مسند احمد دے اندر روایت موجود ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے نے نا، اینا ڈیوٹیاں لائیں امیر معاویہ تسی تے نبی دے کول ہی رہندے ہو، امیر معاویہ تسی تے نبی دے نیڑے رہندے ہو، آئندہ وضو تساں کرانا ہے جب تک میں ٹھیک نہ ہو جاواں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آقا نو وضو کرا رہنے، وضو کرا رہنے، میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح کر کے نظرہ اٹھائیاں اپنے ویر جناب معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وال، تے آج جناب لباس دے اتے سراغ نظر آیا، منڈا پھٹیا پھٹیا نظر آیا، میرے نبی آپ دیدہ بھی ہو گئے، اللہ دے نبی پریشان بھی ہو گئے، سردار دا بیٹا حالت وے کے پیواند لگے نے، سردار دا بیٹا ہے
بھی سردار ہے اور جناب کمیز بھی پھٹی ہوئی ہے. میرے نبی نے نالے تے اپنی کمیز دیتی, اے معاویہ میری کمیز رکھ لے کول, اے پہن لینا ہے. اللہ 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 تے نالے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا سنائی. میرے آقا نے دعا دیتی, انہیں خوش ہو گئے. میرے آقا دعا دیندے نے, آقا فرماتے نے اللہم علمہ الکتاب والحساب وقہ العذاب. اے ربا میرے معاویہ نو تو کتاب دا علم عطا فرما. اے میرے اللہ دوسری دعا, اللہ انو حساب دا دنیا دے حساب دا علم عطا فرما. اے میرے اللہ انو عذاب قبر تو بھی محفوظ اور فرما. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک اور موقع تے دعا فرمائی. میرے نبی خوش جو بڑے نے, میرے نبی نے نظرہ پائیاں اپنے ویر وال. میرے آقا فرماتے نے اے معاویہ میں اللہ کو لو ایک دعا کیتی محبوبہ کیڑی دعا کیتی ہے, اللہ تینو شہران دا بادشاہ بنا دے, اللہ تینو شہران دا بادشاہ بنا دے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی اللہ تینو شہران دا بادشاہ بنا دے. تے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے ویر معاویہ گل سن لے, اگر اللہ تینو حکمرانی دے دے عدل کریں انصاف کریں, عدل کریں انصاف کریں, اور تو ازمایا بھی جائیں گا عدل کریں انصاف کریں. فرماتے نے مسند احمد دی روایت ہے, جدو میں نبی دے لفظ سن لے جملہ سن لیا اللہ ذوالجلال دی قسمیں منو یقین ہو گیا کہ منو رب ضرور سلطنت دے گا. نبی نے دعاواں کنیاں کیتیاں, نبی نے پیش گویاں بھی فرما دیتیاں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق اور جیڑیاں پیش گویاں اینا دے متعلق فرمائیاں او اور کسے دے متعلق نہیں فرمائیاں. او اے باغ ہے نا, ہر کلی دا اپنا اپنا ٹیسٹ ہے, اپنی اپنی خوشبو ہے. سبحان اللہ. ویکھو پھر اللہ نے حکمرانی عطا فرمائی. ذرا تواڈنوں تاریخ دا مطالعہ کرانا چاہنا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو حکمران ہوئے نا, جدو خلیفہ بنے تے اس وقت 9 لاکھ مربع میل تے مسلمانہ دی حکومت سی. کنے میل تے 9 لاکھ مربع میل تے انہاں نے جہاد کیتا تے جناب 11 لاکھ مربع میل تے رب العالمین نے سلطنت انہاں نو عطا فرما دیتی. اے دنیا تو چلے گئے. میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے, تقریباً 10.5 سال انہاں حکومت کیتی اور 11 لاکھ مربع میل تو اے 22 لاکھ مربع میل تے اے سلطنت اسلامیہ نو لے گئے. پھر اللہ نے بلا لیا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ, اونا دی خلافت دا وقت آیا. اللہ پاک نے اونا نو 12 سال کم و بیش موقع دیتا خدمت دا. اینا دے دور دے اندر یہ سلطنت اس قدر ودی کہ 44 لاکھ مربع میل دے اتے اینا دی سلطنت قائم ہو گئی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا. اینا دے دور دے اندر چونکہ اختلافات پہ گئے تے کوئی سلطنت جڑی ہے جتھے ہے اتھے ہی رہی, فتح نہیں ہو سکی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا دور آیا. لوگوں یاد رکھو ساری دنیا دا کل رقبہ جیڑا زمینی رقبہ وہ جناب 1,22,00,000 مربع میل ہے, اور میرے حضرت امیر معاویہ نے یہ جڑی سلطنت قائم کیتی ہے یہ 64,65,000 مربع میل ادھی دنیا اسلامی تاریخ دینا روشن کرنے والے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. شان صحابہ شان صحابہ شان امیر معاویہ شان امیر معاویہ شان امیر معاویہ. حضرات بات سنو, توجہ نہ بات سننے والی ہے. اور ویکھو ملک ساڈا 3 لاکھ مربع میل ہے, یہ نہیں سنبھالا جاتا تے ادھی دنیا تے, اور کافر اس قدر پریشان ہو گئے کہ جے کو چند سال مل جاندے پوری دنیا تے اسلام دا چنڈا لہرانا سی. ادھی دنیا تے حکومت کرنے والے یہ ہوئی جرم ہے نا. میرے امیر معاویہ نو گالیاں دیتیاں جا رہی نے, لیکن یاد رکھو میں بات کہاں کرنا
اور اہل حدیث الحمدللہ بیدار ہو چکے نے. اسی ساڈی کوئی توہین کرے برداشت کر لواں گے, ساڈے کسی اکابر دی کوئی توہین کرے برداشت کر لواں گے, لیکن رب کائنات دی قسم اٹھا کے کہنا جب تک ساڈے جسم اندر جان ہے, منہ اندر زبان ہے, نہ صحابہ دی توہین برداشت کر سکاں گے تے نہ نبی دی توہین برداشت کر سکنے ہیں, نہ سوال خدا دی توہین برداشت کر سکنے ہیں. نعرہ تکبیر, شان مصطفیٰ, مسلک حق, مسلک اہل حدیث, شان صحابہ, شان امیر معاویہ. جناب امیر معاویہ دا دور سبحان اللہ. تو میں عرض کر رہے ہیں ویکھو پاکستان دا جڑا کل رقبہ ہے وہ کنا ہے, وہ 3 لاکھ, سعودی عرب دا 9.25 لاکھ مربع میل ہے, سوڈان دا کل علاقہ 8 لاکھ مربع میل ہے. اس وقت پوری دنیا دے اندر 180 ملک نے, 56 ملک جڑے نے وہ مسلمانہ دے نے. ویکھو کلے امیر معاویہ نے کتھوں کتھوں تک جھنڈے گڈے نے اسلام دے. اج یہی وجہ ہے کہ دشمن نے بڑے پراپوگنڈے دے نال انہاں دا کوئی حلیہ ساڈے سامنے اس طرح دا پیش کیتا ہے کہ اسی کھل کے بات بھی نہیں کر سکتے. نا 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 نا, اور میرے نبی دے صحابی او صحابی نے, اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی, اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. میرے نبی نے دعاواں بھی انہوں دیتیاں نے, میرے نبی نے محبتاں بھی انہوں کیتیاں نے, میرے نبی نے پیار بھی انہوں کیتا. کیڑے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ, امام زاہبی رحمت اللہ علیہ لکھ دینے مسند احمد دے اندر روایت موجود ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول غسان دا شہزادہ ایک آیا. ویکھو کنی محبت ہے امیر معاویہ نو. ایک غسان دا شہزادہ ایک آیا ہے, عیسائی مذہب نال دا تعلق ہے, تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہو جاندا ہے. آکے جناب عرض کردا ہے میں غسان دا شہزادہ واں, عیسائی مذہب نال میرا تعلق ہے, تواڈے نال ملاقاتاں کرنا چاہنا واں. اپنے لشکر نو میں دور 6 میل دے مدینے تو فاصلے تے دور بٹھا کے آیا واں. میرے نبی نے گفتگو فرمائی, آقا علیہ السلام نے دعوت دیتی. آندہ ہے کوئی دل مطمئن نہیں ہویا. آقا فرماندے ٹھیک ہے بھی جبر تے نہیں اسلام دے اندر. چلا گیا. آندہ ہے جناب انج کام کرو, میرا لشکر ذرا دور ہے تے اپنا کوئی خادم کوئی نوکر بھیجو کہ جیڑا جا کے میں تو کوئی تحائف بھیجنا چاہنا سامان کو لائے. میرے آقا فرماندے ٹھیک ہے. آقا علیہ السلام نے نظر دوڑائی تے جناب امیر معاویہ تے نظر پہ گئی. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے نظر دوڑائی. بھائی شاہ صاحب اتھے بیٹھو, چلے کتھے ہو, کٹھے جاواں گے انشاءاللہ. یہ ساڑھے بڑے پیار والے ساتھی ہیں, میں انہوں نے سبق سنانا پہ. اللہ اللہ اللہ, محسوس نہ کرنا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دی نظر پہ گئی جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے. آقا فرماتے نے معاویہ جلدی جاؤ, معاویہ جلدی جاؤ, نال چلے جاؤ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انی جلدی نکلے کہ جتی جڑی ہے اینا دی مسجد دے دوسرے پاسے وے تے جانا اینا ایس پاسے وے. اینا کیا میں اوتل چلا گیا کتے نبی دی گستاخی نہ ہو جائے, کتے نبی دی نافرمانی نہ ہو جائے. اے ننگی پیاری نال ٹر پہ, ننگی بال اینی محبت. ہاں جی ننگی پیاری نال ٹر پہ. اس غسان دے شہزادے تھے, نال ٹر پہ نے اور اینا نبی دی گل منی, نبی دی گل منی. رب العالمین فرماتے نے نام, اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. رب
رب العالمین نے فرمایا جڑا اللہ دی اطاعت کردا ہے او دے رسول دی اطاعت کردا ہے. اب ویکھو نا انہاں آیتاں دی کس طرح تفسیر بن کے دکھایا. امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جتی بھول گئے, جتی نہیں پائی, اے دے نال ہی ٹر پے نے. تے مدینے دی سرزمین تساں ویکھی ہے نا کیسی مدینے دی سرزمین ہے, پتھریلی زمین ہے نا پتھریلی. تے جناب گرمی دے دن نے, دوپہر لگی ہے, حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ٹردے جا رہے ننگی پیری. اے دے نکے نکے کنکر میرے امیر معاویہ نو کھب دے جاندے نے. رستے دے اندر غسان دے شہزادے نو رستے دے اندر کہندے نے او شہزادیا گل اے وے تو جتی پائیے تے ہیوی سواری تے سوارے, میں تے تیرے نال نال ڈورنا پیا, انج کم کر لے منو اپنے نال بٹھا لے, تے اگر اے نہیں بٹھا سکدا منو اپنی جتی پھر دے دے. اے شہزادہ کہندا او تو اپنے نبی دا کمی ہے, تیرا میرا تعلق ہی کوئی نہیں, کمی ہے کمی بن کے رہ, نہ میں تینوں جتی دے سکنا وا, نہ میں تینوں سوار اپنے نال کر سکنا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اور گل نہیں کی تھی کوئی. 6 میل دا سفر کر کے واپس سامان لے کے جلدی جلدی آئے. میرے نبی دی نظر پہ گئی, میرے نبی دی نظر پہ گئی پاؤں تو خون نکلدا پہ, خون نکلدا ہے. میرا نبی تے اوے اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ مَا عَنِتُّمْ حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. میرے نبی علیہ السلام نے ویکھیا, فرمایا ویر معاویہ کی بن گئی, تیرنا زخم آگے پیر دے اندر خون نکلتا پہ کی وجہ ہے. اے اللہ دے نبی علیہ السلام جی بس ایسے طرح یاد, ایسے طرح بس جا رہی ہے سانا, جتی نہیں پائی کہ تہاڈی کتے نافرمانی نہ ہو جائے. اللہ دے نبی علیہ السلام نو ساری داستان سنائی, ساری داستان. میرے نبی نے سینے نہ لایا, بسرور دے باسیوں نالے میرے نبی نے امت نو پیغام دیتا, اور لوگوں میری امت دا صابر کسے ویکھنا ہے, اور لوگوں میری امت دا تحمل والا کسے ویکھنا ہے, تے میرے معاویہ نو ویکھ لے. میری امت دا تحمل والا کسے نے ویکھنا ہے, تے میرے معاویہ نو ویکھ لوے. پھر وقت او بھی آیا نو بھی آیا, وقت او بھی آیا. میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے غسان دا علاقہ فتح کیتا. اس وقت جناب 64 لاکھ مربع میل دے مالک بن چکے نے. اللہ نے انہاں نو بادشاہ بنا دیتا ہے. اس شہزادے نو بھی گرفتار کیتا گیا ہے. انہوں گرفتار جس وقت کیتا گیا, حضرت امیر معاویہ دے سامنے لے آندا گیا. میرے امیر معاویہ نے پہچان لیا اس نو, انہیں نہ پہچانیا. حضرت امیر معاویہ اپنے بیلیاں نو حکم فرماتے نے سپاہیاں نو, اے سپاہیوں انج کام کرو, اے جیڑا بندہ جے شہزادہ جے اپنے علاقے دا سردار جے, تے میرے نبی نے فرمایا انزل الناس منازلہم, اے دیاں کڑیاں کھول دیو, اے دی خدمت کرو. اے جناب لوگ خدمت کرنی شروع کر دیندے نے, سپاہی خدمت کرنی شروع کر دیندے نے. پھر ایک دن آیا, فرمایا جاؤ انہوں آزاد کر دیو. یہ آزاد ہو جاندہ ہے, اور جاندے ہیں کہندے میری ایک باری اپنے سردار نہ ملاقات تے کرا دو. نہیں تیری سردار نہ ملاقات نہیں کرانی, کیونکہ ساڈا سردار بڑا آلہ ہے, او دا باپ بھی بڑا آلہ, یہ جناب ساڈا حکمران بڑا آلہ ہے, تیرے جے بندے نہ ملاقاتاں نہیں ہو سکدیاں. توانو تواڈے رب دا واسطہ جدی عبادت کر دیو, منو ایک باری ملاقاتاں تے کرا دیو. حضرت امیر معاویہ نال ملاقاتاں جدوں ہوئیاں, حضرت امیر معاویہ نو اپنا تعارف پوچھدا ہے. میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے, او غسان دے شہزادیا میرا تعارف تے وے, میں اوس اپنے نبی دا کمیاں جنوں تو جتی بھی نہیں سی دتی, جنوں تو اپنی سواری تے سوار بھی نہیں سی کیتا. آندہ او تسی ہو, آندہ منوی اس نبی دا پھر کمی بنا دیو. اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہدو ان محمدا عبدہ ورسولہ. ماشاءاللہ شیخ القرآن
नारा तकबीर। मौलाना मोहम्मद नईमुर शेखुपुरी जिंदाबाद जिंदाबाद। माशाअल्लाह माशाअल्लाह तशरीफ लाए ने, तो मैं गुफ्तगू समेटन लगा, मैनू याद आया हज़रत अमीर मुआविया दी नबी नाल मुहब्बत कितनी। आ तुहाडे बलोचिस्तान दा इलाका कलात, भाई नहीं मुजाहिद साहब, ये कलात दा इलाका, इथों दा एक आदमी इन्हें नबी पाक अलैहि सलातो वसलाम नूं ना सागवान दी लकड़ी ते नाल जंजबील ये तोहफे दे तौर ते भेजी। ते मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये सागवान दी लकड़ी ओदी चारपाई बनवाई। की बनवाई? चारपाई। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इस चारपाई ते लेट दे। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम जिस वक्त दुनिया तो कूच कर गए, रहलत फरमा गए, हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु इस चारपाई दी हिफाजत कर दे रहा है और जनाब एदू इस्तेमाल कर दे रहे। ये भी रब को चले गए। मेरे हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु वो भी इस चारपाई नूं बाद इस्तेमाल कर दे रहे और ये उत्ते सौंदे रहे, सुकून लेंदे रहे। हज़रत उस्मान गनी दीवारी आई, हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु वो भी जनाब इनू इस्तेमाल करते रहे। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु वो भी इस्तेमाल करते रहे। लेकिन जिस वक्त इन्ना दारुल खिलाफा कूफे दा बनाया इन्ना चारपाई नाल नहीं खड़ी। हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु इत्तलावां मिलियां वो चारपाई जड़ी मेरे नबी ने बनवाई, जड़ी मेरे नबी ने बनवाई मदीने के अंदर मौजूद है। हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने 400 दिरहम दे के चारपाई खरीद लई और जनाब सफर के अंदर भी इसे चारपाई नूं रखना, ये दे उत्ते ही आराम करना। इन्नी मुहब्बत अल्लाह को दुआ कर दे, अल्लाह मौत आए तो इसे चारपाई ते आए। आ वेखना किन्नी मुहब्बत ते अनोखा अंदाज है जनाब अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दा। जनाब चारपाई ते लेटे ने अपने बच्चियां ते बच्चियां नूं बुला लिया मेरे अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने और बुलाया, फरमाया फलां थैला ले आओ। थैला ले आंदा गया, इनू खोलो, ओनू खोलिया गया। ये जनाब थैला खोलिया ना, विचों कमीज पुरानी बसीदा जी कमीज निकली। अबू जी की करना है, की करना है? मेरे अमीर मुआविया दी अखियां विचों आंसू आ गए। फरमाते ने ये जड़ी कमीज इनू मामूली ना समझिया जे, मैं नबी नू वुज़ू करा रहे सा, मेरे नबी ने मेरा लिबास फटा जिहा वेखिया, मेरे नबी ने मनु कमीज अता फरमाई। जिंदगी दे अंदर इको बारी एक कमीज नू पहने, मैं सफर दे अंदर भी नाल रखना, मैं नाल ही रखना इस कमीज नू। मैं जदों फौत हो जावा ते कमीज जड़ी मनु कफन दे तौर ते मनु कमीज पहना दे आ जाए। इन्नी मुहब्बत मेरे अमीर मुआविया नू। ए मेरे बच्चियो, मेरी ओ बच्चियो, एक लकड़ दी शीशी जी फला जगह पई है, वो भी लैके आओ। ये लैके आए, ये विच बाल ने ते नाखन ने। अब्बा जी की करना है? पुत्रो जिस वक्त मैनू कबर ते रख देवो, मेरा कफन खोल के चेहरे ते ये बाल जेड़े मेरे कफन ते और ये नाखन मेरिया अखियां ते मेरे रुखसारा ते रख दिया जे। अब्बा जी क्यों इन्ना तकल्लुफ कर दो पे? पुत्रो जदों फतह मक्का होया ना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हजामत जिस वक्त हजामत की गई, मैं बाल पकड़ ले ते नाल मैं नाखुन भी पकड़ ले। 50 साल हो गए ने पुत्रो इन्हां चीज़ां दी हिफाजत करदे आ। ते मैं चाहना जदों दुनिया तो मैं जावां, अल्लाह दे हुजूर जदों पेश होवां, मेरिया अखां दे उत्ते नबी दे नाखुन होन, मेरे चेहरे ते नबी दे वाल होन। अल्लाह पाक शायद ए वेख के शायद अल्लाह पाक मेरे ते रहमत फरमा दे। इन्नी मुहब्बत अल्लाह को दुआए अल्लाह सानू जनाब अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दी शान उन्हां दी कदर करन दी तौफीक अता फरमाए, अज़मत बयान करन दी तौफीक अता फरमाए। ते अल्लाह पाक सानू अगर बाल देवे ना तो उन्हां दे नाम तो असी अपने नाम बालां दे नाम भी रखिए, अमीर यानी कि मुआविया, अमीर मुआविया, मसाजिद दे नाम रखिए, मदारस दे नाम रखिए और इस सहाबी दी अज़मत नू इस मुल्क पाकिस्तान दे अंदर जिंदा कर दईए। वमा अलैना इल्लल बलाग।